اوئے بچو، بات سنو میری۔ کہاں سے آئے ہو آپ؟ آپ کا روز کا کام ہے، آپ آ کے رکشے میں بیٹھ جاتے ہیں جب بھی میں کھڑا کرتی ہوں۔ میری بات سنو، جس نے بھی کیا مجھے نہیں پتا، ٹھیک ہے؟ رکشے سے نیچے اترو، میں نے صاف کرنا، میں نے ابھی لے کے جانا ہے۔ چلو شاباش، اپنے اپنے گھروں میں جاؤ۔ سارا گندا کر کے، گندیاں جوتیاں لے لے کے بیٹھ جاتے ہیں۔ پاگل سے بچے، پتہ نہیں کہاں کہاں سے آ جاتے ہیں۔ آنٹی کو تنگ کریں گے، رشکے میں بیٹھیں گے اور رشکا گندا کریں گے۔ مزہ آئے گا۔ مزہ آئے گا۔ خراب کریں گے۔ خراب کریں گے۔ مزہ آئے گا۔ مزہ۔ احمد، مینوں رکشے والی آنٹی بڑی سوہنی لگدی آ۔ مینوں لگدی اے۔ مینوں لگدی۔ تسی سارے گلاں چھڈو، مینوں لگدی اے۔ احمد، مجھے رکشے والی آنٹی بڑی اچھی لگتی ہے۔ مجھے لگتی ہے۔ یہ کیا کہہ رہے ہیں میرے بارے میں؟ مجھے لگتی ہے۔ اوئے بچو، بات سنو میری۔ ایک تو آپ لوگ میرے رکشے میں بیٹھتے، ایک میرے بارے باتیں کر رہے ہو، کیا کہہ رہے ہو؟ نہیں آنٹی، نہیں، نہیں۔ تم دونوں کیا بول رہے ہو، مجھے بتاؤ، سچ سچ بتاؤ۔ کیسی باتیں کرتے ہیں؟ دفع ہو یہاں سے۔ ادھر سے اٹھ کے آ جاتے ہیں۔ توبہ توبہ، کی زمانہ آ گیا۔ لتر لتر جڈے سارے نیں تے گلاں ویکھو وڈیاں وڈیاں کردے۔ آنٹی رکشے والی ایہناں نوں بڑی سوہنی لگدی، ایہناں نوں شرم تے نہیں آندی؟ چلو، اپنی سواری the time ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، بولو، کدھر جانا آپ نے؟ میڈم، کدھر جانا آپ نے؟ میں، آپ کو نظر نہیں آ رہا؟ رکشہ لے کے جا رہی ہوں، اپنی محنت مزدوری کرنے جا رہی ہوں، آپ کو نظر تو آ رہا ہے؟ میں سپیشل رکشہ لے کے جانا ہے۔ کہاں جانا آپ نے؟ گلبرگ۔ گلبرگ جانا ہے؟ ہاں۔ کتنا کرایہ دو گے؟ حفیظ سینٹر جانا ہے، حفیظ سینٹر۔ آپ کو پتا ہونا چاہیے نا۔ تو آپ جاتے نہیں ہو؟ رکشہ تو آپ چلاتی ہیں، ہم تو نہیں چلاتے۔ میں تو 1500 لوں گی۔ ہاں، تو ہم بتائیں نا کتنے پیسے لینے ہیں۔ میں کہہ تو رہی ہوں 1500 لگے گا اسپیشل رکشے کا، یہ بند رکشہ ہے۔ 1500 روپیہ؟ ہاں جی، یہ بند رکشہ ہے۔ نہیں، نہیں، میں زیادہ لے رہی ہیں، زیادہ لے رہی ہیں۔ تو آپ کتنے دو گے؟ میں 1000 روپیہ دوں گا۔ 1000 دو گے؟ ہاں، 1000 دوں گا۔ چلیں ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، بیٹھ جاؤ پھر۔ نہیں، 10 منٹ لگیں گے ابھی۔ 10 منٹ لگے؟ بات سنو میری، ایک گھنٹہ ہو گیا مجھے ادھر کھڑے ہوئے، تو آپ کی ابھی تک فیملی نہیں آئی، میں اتنا ویٹ نہیں کر سکتی۔ میڈم، بچیاں نوں کپڑے پا رہی ہے، اپنی تیاری کر رہی ہے، کوئی نہیں، 10 منٹ، کوئی 10 منٹ زیادہ ہے۔ اتنی دیر میں میں نے دو چکر لگا لینے تھے 2000 روپے کے۔ نہیں، نہیں، پتہ ہے کیا ہے؟ ہمارا یہ شادی ہے۔ تو تمہاری شادی ہے نا، آپ کے لیے میں اتنا انتظار نہیں کر سکتی۔ شادی ہے۔ نہیں، نہیں۔ پھر میں چلتی ہوں۔ پتہ نہیں، نہیں۔ ایسا کریں کہ آپ کو تھوڑا سا ویٹ کر لیں، تھوڑا سا۔ میری بات سنیں، آپ کوئی اور ڈھونڈ لیں، ٹھیک ہے نا؟ میرا ٹائم مت ضائع کریں۔ باہر جاؤ، دور جانا پڑے گا۔ بھائی، اور کتنا انتظار کرنا پڑے گا؟ کوئی نہیں میڈم، بس کیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ سیما رکشے والی توں اے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ کیوں؟ او مینوں تہاڈے رکشے دی ضرورت سی، میں جانا ہے ڈیفنس۔ ڈیفنس جانا ہے؟ ہاں، ہاں۔ تو کہاں تک جانا ہے؟ وہ ڈیفنس وائی بلاک میں جانا ہے، گول مارکیٹ میں۔ اچھا، اچھا۔ تو کتنا کرایہ ہے؟ رکشہ تو ویسے میرا بک ہوا، آپ بتائیں کتنا دے ہیں؟ تو رکشہ تو میرا بک ہوا ہے۔ اچھا۔ اس کی فیملی نہیں آ رہی، گھنٹہ ہو گیا میں انتظار کر رہی ہوں۔ او میری گل سنو۔ ہاں۔ او ایہدی فیملی خاک آونی، او جیہڑا آپ مرے مکے ہویا، پتہ نہیں ایہدا کوئی ہے ہی کہ نہیں۔ تسی میرے نال چلو۔ منہ والیا، توں رکشہ لے کے جا سکنا؟ گل سن۔ گل سن، گل سن۔ 1000 روپے چ مک گئی۔ 1000 روپے چ مک گئی؟ او میں 1500 دینا۔ او نہیں بھائی، نہیں۔ نہیں کی؟ 1000 روپے، پہلے زبان ہوندی ہے۔ او کی زبان ہوندی تیرے؟ میں بھائی زبان کیتی۔ تیرے تے منہ دند کوئی نہیں، تیری زبان کیتی۔ سمجھ۔ اوے فیملی میری آ گئی۔ کتھے فیملی تیری آ گئی؟ فیملی آ گئی۔ بیٹا ادھر آ جا۔ آ ویکھ لے۔ او گل سن میری، فیملی آ گئی نا تیری، تے جیہڑا 2 گھنٹے اوہدا ٹائم ضائع کیتا نے، کوئی گل نہیں۔ چل ہن اسی آ گئے، سانوں جا لین دیو۔ گناہ ٹر ٹر کرن والے، اپنا منہ ویکھے، چوہے دے منہ والے نہ ہون تے۔ میرے منہ تے کی 12 وجے نے، میرے منہ تے کی ٹٹی لگی؟ منہ اپنا ویکھی ہے۔ ویکھو تے سہی۔ او تمیز نال گل کر، تمیز نال۔ اوئے مرے ہوئے لولیا، او بچی میرے نال تو گلاں کرنا، بچی۔ اوئے اوئے، بس لڑو نہ، اسی تاں نہیں، اسی نہیں، نہیں۔ چل دوڑ۔ میری گل سنو، جنھے جانا اے چلو بہوو، نہیں جانا تے دفع ہووو۔ میں کسے نوں لے کے، نہ تہانوں لے کے۔ میں کہیا گل سن میری، میں تینوں 1500 کہیا سی نا، میں پورا 2000 دینا۔ تے توں میرے نال چل۔ سانوں لے چلو۔ اسیں 3000 روپیہ دینے آں، 3000۔ چل، دفع۔ داتا درباروں منگ کے کھان والے ہو، 3000 روپیہ ہے تہاڈے کول؟ چھبو ماچھی تے ہوندے نیں کمی کمین۔ کمی کمین۔ اسیں جٹ لوک آں۔ جٹ لوک آں۔ توں کمی کدھروں آ گیا؟ تاں ہی داتا دربار روز جھولی کر کے کہنا، مینوں دے دیو، مینوں دے دیو۔ تینوں عادت پئی اے جھولی دی، تینوں عادت پئی اے، سانوں عادت نہیں پئی۔ اجے تاں میں اگلے دن ویکھیا، اشارے تے منگن ڈئی سی، ہیں؟ نہیں، نہیں، اوہ سانوں ویکھیا میں محمد پناہ دے گیٹ تے منگدیاں۔ اسیں تاں کدی نہیں منگیا۔ اوہ تاں میں غلطی نال ہک واری گیا سی، میں کیہڑا روز جانا۔ فیر اسیں تے غلطی نال چلے گئے سی۔ میری گل سنو، تسیں اپنے اپنے گھریں جاؤ تے میں اپنا رکشہ لے کے جاواں۔ میڈم، تسیں لڑدے، دیر ہو رہی سانوں۔ 6 وجے نا، 6 وجے۔ اچھا، دیر ہوئی، فیر بہوو۔ ہیں؟ بہوو۔ شادی the time ہے 6 وجے۔ چلو، میں بہنا۔ ایہہ نہیں بیٹھنا۔ نہیں، نہیں، اوہ پہلے میں بہنا۔ بیٹا، ادھر آ توں۔ آ توں کدھر آ؟ مار۔ بہہ، بہہ۔ میں فیر میڈم دے نال بہہ جاواں؟ ہیں؟ نہیں۔ فیر پاگل اے۔ چل پچھے ہٹ۔ نہیں، نہیں، چل۔ او آرام مار۔ او بھائی میری، او بھائی میری فیملی بیٹھی اے۔ او تیری فیملی۔ او بدتمیزو، میری گل سنو، تسیں لڑدے پئے او، ٹھیک اے نا؟ تہانوں لڑن توں علاوہ کم کوئی نہیں آندا۔ او ایہہ پتہ نہیں کتھوں آ گیا نولا جیہا۔ میرا رکشہ خراب بیٹا سمجھا۔ تسیں کتھوں آئے جے؟ میرا رکشہ خراب کردے پئے۔ آنٹی، گل سنو، اسیں پہلے آئے سی، سانوں پہلے جانا چاہیدا اے نا۔ ایہہ کیوں وچ آ کے آ میری گل سن، او پدیے، ہیں، توں تاں کاواں دی جیویں جیبھ کھادی، ایڈی ٹر ٹر کرنی اے۔ تسیں نہیں کردے وے۔ تینوں تمیز ہے؟ لیڈی نال بولن دی تمیز ہے تینوں؟ لیڈی نال تے لیڈی نوں نہیں پتہ، او چٹا میرا سر۔ ایہدا مطلب کمیاں والی گل کیتی نا توں۔ او گھوڑیا، او اپنی دھی نوں تاں سمجھا۔ ماچھی تاں ماچھی رہیا فیر۔ ماچھی تاں ماچھی رہیا۔ او ماچھی بندے نہیں ہوندے۔ جا توں جا، نکلدا ہو۔ اچھا، میری گل سنو۔ ٹھیک اے نا، تسیں جانا اے کہ نہیں جانا؟ او جانا، توں اگے بہہ، میں تیرے نال بہنا۔ او بدتمیز، تینوں تمیز نہیں اے گل کرن دی؟ میڈم، اسیں پہلے گل کیتی اے۔ سانوں لے کے چلو۔ او مینوں نال اوہ نہیں بہن دیندے تے میں تیرے نال بہہ جاں۔ میری گل سن، نہ میں تینوں لے کے جانی، نہ ایہناں نوں لے کے جانی آں۔ میں چلی آں اپنے گھر۔ میرے ولوں جاؤ تے بھاویں نہ جاؤ تے خصماں دا سر کھاؤ، ٹھیک اے نا؟ میں نہیں تہانوں لے کے جاندی۔ او توں ہن کتھے جانی؟ او سانوں آپس وچ لڑا کے رکشے والی اے، چول ڈرائیور اے۔ او چول ہوئے گا توں، تیرا خاندان چول ہوئے گا، منحوسا۔ چلو فیر سانوں تاں لے چلو۔ سانوں لے چلو۔ میں سنا وے بی بی، ایہہ ویکھو، آ جان چھڈو میری، میں چلی۔ تہانوں تے لے چلو، تسیں جیویں اوہدی ماسی دے پتر ہو، جے تہاڈی پھپھی لگدی اے۔ پھپھی وی لگ سکدی اے، میرے پیو دی بھین نہیں بن سکدی؟ اچھی بندے منہ والیے، جا اپنے اس گھوڑے گنجے پیو نوں لے جا تے جان چھڈو۔ ماچھی جے، مگروں لہوو ساڈیوں۔ او چنگا رہ گیا۔ جیلے تندور چنگا رہ گیا۔ آٹا چکیا ہوندے نیں، مٹک مٹک کے آندیاں، او روٹیاں لواندیاں۔ چل آ۔ چل آ جا ہن دوویں چلیے اوتھوں روڈ توں رکشہ لے کے آئیے دوویں۔ دو رکشے۔ چل آ جا۔ لعنتیا، او ایہہ گل پہلے چا کریا، اپنی لڑائی تاں نہ ہوندی نا۔ توں ہی آ کے رولا پایا۔ توں ہی آ کے رولا پایا۔ ریٹ توں ودھایا کہ میں تاں نہیں ودھایا۔ او میں تاں اس توں ودھایا سی، او مینوں تاں سوہنی بڑی لگی آہی۔ او میں آکھیا راہ چ کوئی تند پاواں گا۔ ایہدا مطلب ایہدی نیت خراب اے، ایہدی نیت خراب اے، ایہدی نیت خراب اے۔ او گل سن میری، او میری عمر گزر گئی، او ایویں میں بڈھا ہو گیا، میری شادی نہیں ہوئی۔ میں آکھیا رکشے والی نال کوئی تند پیساں۔ ایں کر، او برکی روڈ تے نا چادر وچھا لے، اوتھے بہہ جا۔ اوتھے لنگھدیاں ٹپدیاں تہانوں پیسے پان گیاں۔ پیسے پوسے 10-20 روپے ہوندے جاندے۔ پیسے پان گے تے کوئی شادی تے نہیں نہ کرے گی۔ شادی نہیں کرے تے روڈ تے جان تاں نکلے گی۔ ہیں؟ چل آ چلیے۔ چل آ۔ چل وے۔ چل آ۔